یہ مہینہ انگریزی کیڑا جانا پیا ہے دسمبر دا، یہ 25 تاریخ نو کی ہوتا ہے کرسمس ڈے۔ کرسمس ڈے پتہ ہے اس کرسمس ڈے دا مطلب کی ہے؟ کی مطلب ہے جی؟ اس دن جی حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی ہے، تے او حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا من دے نے، اللہ دا بیٹا من دے نے۔ پھر انہاں دے اوتے دکھ نہیں، انہاں دا نظریہ ہے، انہاں دا عقیدہ ہے۔ او مسلمانوں تسی اللہ نو لم یلد ولم یولد آکھن والے اس دن شریک ہوندے ہو، انہاں دے نال بینر لا کے فلیکسا لا کے یاد رکھ یہ تیریاں بنائیاں فلیکسا کہ ہم مسیحی برادری کو کرسمس ڈے کے موقع پر مبارکباد پیش کرتے ہیں۔ ذرا ویکھتے صحیح نا، بخاری شریف کی حدیث ہے، علماء موجود نے، پوچھ اللہ دے پاک پیغمبر کا فرمان ہے جس بندے نے آکھیا کہ اللہ کی کوئی بیوی ہے یا اللہ کا کوئی بیٹا ہے انہیں معاذ اللہ نو گال کڈی ہے، تے جڑے اللہ نو گالاں کڈدے ہون انہاں دے نال بیٹھ کے کیک کٹے جان، انہاں دیاں خوشیاں دے اندر شریک ہویا جاوے، انہاں نو اس دن دی مبارکباد دتی جاوے۔ میرے نال تحیہ کرو، اس دے نال عقیدہ نہیں رہندا، اے دے نال اللہ دی الوہیت نہیں رہندی، اے دے نال او یار تیرے پیو نو کو گال کڈے برداشت کرے گا؟ بولو کرو گے؟ تے جے کوئی سیدھا رب نو گال کڈے اسی برداشت کریں گے؟ عقیدہ توحید ہے تقاضا نہیں بھائی، اللہ نو گال اسی برداشت کر سکدے تے جیڑا اللہ نو گال کڈے اسی انہوں بھی برداشت کر سکدے نہیں۔ انہاں دے نال رواداری نہیں ہونی چاہیے اس معاملے دے اندر۔ اس معاملے دے اندر عقیدے دا تحفظ کر اپنے دا، ساڈا عقیدہ ہے او دا کوئی پتر نہیں، او کسے دا پتر نہیں، تے جنہاں نے پتر بنایا ہے انہاں نال ساڈا کوئی تعلق نہیں، انہاں رب نو گال کڈی ہے۔ کیوں بینر لانا ہے؟ ووٹ چو کھلا جا۔ اج دنیا دے اوتے 4 بندے تیری حمایت کر دیں گے بڑا صلح کن نے، تے قیامت والے دن پولے چھلنا لگیا پھر سوچے گا نہیں جی گل تے ٹھیک سی۔ اج بینر لا دیندا ہے، آج فلیکسا لگ دیا پہیاں نے، ہم مسلمان، او مسلمان، ہم وضع میں تم ہو نصارہ تمدن میں ہنود، یہ ہے آج کے مسلمان جنہیں دیکھ کر شرمائیں یہود۔ اللہ کی قسم بندہ سر تو لے کے پیرا تک کم جاندہ ہے، ساڑھے قلعے دے وڈے وڈے تھم۔ او جی ہم مسیحی برادری کو مبارکباد پیش کرتے ہیں کرسمس ڈے کے موقع پر، ہندہ کہ نہیں ہے ہندہ؟ جا کے آپ مسلمان اللہ دے پاک پیغمبر دا کلمہ پڑھن والے جا کے کیک کٹ دے پہ ہوندے نے، کٹے جاندے نے کہ نہیں کٹے جاندے؟ جیڑا رب نو گالا کٹدا پیا او دے نال شریک ہو کے تسا کی ثابت کیتا ہے بھائی؟ جیڑا اللہ نو اپنا جیڑا اللہ نو عیسیٰ علیہ السلام دا اللہ نو سمجھے کہ اے اللہ دا بیٹا ہے تے اللہ نو باپ سمجھے، تے بی بی مریم نو حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ نو معاذ اللہ دی بیوی سمجھے، انہیں رب نو گال کڈی ہے کہ نہیں کڈی؟ کڈی ہے؟ تسا انہاں دا ساتھ دیو گے؟ بولو دیو گے؟ انہاں دے کماں دے اندر شریک ہوو گے؟ کوئی فلیکس، کوئی کیک دی کٹنگ، کوئی انہاں دے نال شریک ہونا بالکل نہیں۔ اس معاملے دے اندر بائیکاٹ کرو، عقیدہ توحید نو بچاؤ۔ اگر عقیدہ توحید نہ بچ سکیا رب کعبہ دی قسم ہے قیامت والے دن تیریاں نمازاں، تیرے حج، تیرے زکات، تیریاں ٹوپیاں پائیاں، تیرے حج کیتے، تیریاں تصویاں پڑھیاں، تیرے چلے کٹے، تیریاں تاجدہ پڑھیاں، تیریاں ریاستہ کیتیاں، تیریاں ثقافتہ کیتیاں، رب تیرے منہ پہ مار دے گا۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ ہر شے رب معاف کر سکتا ہے لیکن رب دے نال شرک کیتا رب معاف کر سکتا؟ اسی 4 جنے کٹھے بہ کے آکھیے نا، اسی ایتھے بہ کے باہروں کو اندر نہ روگی کھلوتا ہوئے نا باہر، اسی ایتھے بہ کے آکھیے نا اللہ کلا ہے، سارے آکھو اللہ، پھر آکھو اللہ، اسی 4-5 واری آکھیے نا تے کو ویچ بیٹھا ہوئی یا باہر وہ آکھے گو اے تے وابی نہیں، پہچان بن گئی ہے نا، پہچان بن گئی، وہ اے تے وابی نہیں۔ اللہ تیرا لکھاں وار شکر ہے کہ ساڈی پہچان اے وے کہ اسی اللہ کلا آکھن والے ہیں، اسی اللہ کلا آکھن والے ہیں۔ اگر کل قیامت والے دن کوئی ساڈے عملہ دے اندر کوئی عمل بھی انجدہ نہ ہویا جدے نال بخشش ہو سکتی ہوئی، اللہ دی قسم اے والے عمل دے نال ہو جائے گی کہ اسا تانیاں دی پرواہ نہیں کی تھی،
اسا اپنے مقتدیاں دے رسن دی پرواہ نہیں کی تھی، اسا عوام دے رسن دی پرواہ نہیں کی تھی کہ اے ایم این اے ایم پی اے ناظم چودھری اے فلانا وڈیرا اے ڈیرے دار اے ساڑے نال رس جائے گا۔ رب کعبہ دی قسم ہے سارا معاشرہ رس جائے، سارا جہان رس جائے، انہوں کنڈ دتی جا سکتی ہے، لیکن اللہ دی توحید نو چھڑیا جا سکتا؟ بولو اللہ دی توحید نو چھڑیا جا سکتا نہیں۔ لہذا اس کرسمس ڈے دے اندر شامل ہونا نہیں، جیڑا شامل ہوئے انہوں ڈکو گے، انہوں واخ بھائی جان اے رب نو گالا کر دینے پائے، اے اللہ دی توحید کر دینے پائے، لہذا انہ دی خوشی دے اندر، انہ دی غمی دے اندر الگ معاملہ ہے۔ اس معاملے دے اندر جس دن نو خوشی مناندے نے، اس دن دے اندر شامل ہونا